کردا پیا کہ ماں دے عقیدے نال کردا پیا کہ ماواں دی حیاتی وچ حیاتی دا سواد آندا اے۔ میں تابعدار جی، میں تابعدار بھائی۔ ماواں دی، حاجی خان، ماواں جتھے بیٹھا بیٹھ رہو تو کتا بالکل کٹس توں مس نہیں کیتی۔ میں آہدا پیا ماواں دی حیاتی وچ حیاتی دا سواد آندا اے۔ احساس اوہدے احساناں دا اوہدے جاون توں بعد آندا اے۔ ہاں جی، اجن توڑی، اجن توڑی، اجن توڑی میرے ساویں کوئی روندا بال چاوے تاں مینوں شبر اسے ویلے وی راگ اماں دا یاد آندا اے۔ بہت شکریہ خان صاحب، خان بلوچ صاحب، بہت شکریہ۔ دو شعر اپنے عقیدے نال کہ جیہڑا آکھدا اے درباری نوں دربار تے بوکراں نہ دے۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ حاجی خان، جیہڑا آکھدا اے، میں آہدا پیا جیہڑا آکھدا اے درباری نوں، سن لیا، درباری نوں دربار تے بوکراں نہ دے، اوہنوں آکھو اپنی زندگی دے کردار تے بوکراں نہ دے۔ خان عاطف خان، مہربانی جی، تابعدار، بہت مہربانی۔ جیہڑا آکھدا اے درباری نوں، حاجی خان، دربار تے بوکراں نہ دے، اوہنوں آکھو اپنی زندگی دے کردار تے بوکراں نہ دے۔ گل کر کے باہر عقیدے توں، او گل کر تے باہر عقیدے توں، میں مار تے بوکراں نہ دے۔ ہولا ہو کے شبر مری ویسیں، بنے بھار تے بوکراں نہ دے۔ بہت شکریہ۔ حاجی خان، دو شعر، نویں شعر۔ اگر تاں پاس کر چھوڑے تو مڑ میرا جتھے دل آکھیا، میں واللہ بخدا 3 تاریخ نوں مشاعرہ اے، اوہ وی ساڈا، بہت شکریہ خان جی، بہت شکریہ۔ اوہ وی ساڈا اپنا، میں اپنی طبیعت دی وجہ توں نہ پڑھ سکیا، میرا اوک چوک ہو گئی اے۔ بہت شکریہ خان جی، اللہ تہاڈے خوشیاں سلامت رکھے۔ میں آہدا پیا کہ دل یار ملاح دن کجھ نہیں ہویا، اوہنوں پار چھوڑیندیاں واری۔ سن لیا، سن لیا یار، تیری مہربانی۔ دل یار ملاح دن کجھ نہیں ہویا، اوہنوں پار چھوڑیندیاں واری۔ شالا بڈوس نہ بیڑی ہسدا وتیا، میری شبر بڈیندیاں واری۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہائے، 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 پتہ نہیں کے بیٹھے یار، ہن ہک اتھے بندہ کے کرے؟ میں آہدا پیا، ہاں، نہیں، نہیں مڑ بندا خان، کیا بات ہے جی۔ کدی کدی جمدے نیں، ایہہ وی میں تینوں دساں چا۔ میں آہدا پیا دل یار ملاح دن، اطلس بھائی، بھائی ریاض، عاطف خان، دل یار ملاح دن کجھ نہیں ہویا، اوہنوں پار چھوڑیندیاں واری۔ شالا بڈوس نہ بیڑی ہسدا وتیا، میری شبر بڈیندیاں واری۔ ہتھ کمبیا ای نس، ہتھ کمبیا ای نس میری سدھراں دے، ہتھ پیر جڑیندیاں واری۔ اکا ترس نہیں آیا، حاجی خان، اکا ترس نہیں کیتا، آخری واری میری قبر کھڑیندیاں واری۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہاں جی، کہ خان زبے خان، حاجی خان نہیں نویں دن، تسی آکھو جے یار مہربانی کرے۔ ایہہ جتنے تائیں تہاڈی لوجھ نہ ویہڑے دے مکے، اتنے تائیں اسی کے کراں؟ گھر گنتی ہون پیسے ہوئے جیہڑے گھر لائے وینے نے دین۔ ہن نہ تے تیرے نال کوئی تاں کہیں دیونے، نہ تو کرایہ بھرنا اے۔ تو اتھوں آکھنا میں ایاں، ہن تو کے یار میں امنی پیا کرینا اے۔ آخری شعر بھائی جان، آخری۔ اسی اس قید نہیں، اس قید نہیں اسی۔ جی، جی، جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی جان، کہ پھٹ گھتی آئی، پھٹ گھتی آئی ہاں چ باد مدت دے، سچ دکھ دا سن کے ہٹ آیا اے۔ زبے خان، پھٹ گھتی آئی ہاں چ باد مدت دے، سچ دکھ دا سن کے ہٹ آیا اے۔ میں بھل گیا ہاں، میں ندنا دسو شاہی دیاں شوکتاں سٹ آیا اے۔ حاجی خان، میں مڑ تینوں اپنی گزر سناساں، توں جو اتنا عرصہ کٹ آیا اے۔ سائیں بن کے شبر دے سر تے آیا اے یا دکھ وچ مارن وٹ آیا اے؟ بہت مہربانی۔ سائیں بن کے شبر دے سر تے آیا اے یا دکھ وچ مارن وٹ آیا اے؟ خان، حاجی خان بلوچ صاحب، میں اک شعر سنیندا پیا کہ تو مننی کائی نہیں، پر من ونج میری گل کر نہیں عمر علو نوں۔ تو مننی کائی نہیں، پر من ونج میری گل کر نہیں عمر علو نوں۔ اج پچھتاوے دی، آندا سیک ای ہک ہک لوں نوں۔ بندہ جیندیاں دکھدے رہندے نیں، حاجی خان توجہ کریں، بندہ جیندیاں دکھدے رہندے نیں، اکھیں ویکھ نہ سکدے دھوں نوں۔ شودے بھلے ہوئے شمر جوانی دے، شیشہ چا کے ویہدن منہ نوں۔ مہربانی خانو، بندے بھلے ہوئے شمر جوانی دے، شیشہ چا کے ویہدن منہ نوں۔ بھائی جان کے ساری، حاجی خان، ساری زندگی، بہت شکریہ خان جی، ساری زندگی میں ان جانواں وانگوں میرے لگدے ویہدے رہے ہو۔ اطلس بھائی، ساری زندگی میں ان جانواں وانگوں۔ بھائی ہور میرے کول کھلوتے، نواں شعر بالکل 0 میٹر۔ پہلا شعر انہاں دی یاد دے وچ، انہاں دی خوشی دا لکھیا ہے کہ ودا بسم اللہ بخت دی تلیاں تے، ودا توں سردار جھٹیویں، ودا توں سردار جھٹیویں، سنگتاں دی مگر قطار ہووی، ودا پیراں وانگ پجیویں۔ او سنگتاں دی مگر قطار ہووی، ودا پیراں وانگ پجیویں۔ ہووی سمن تے جاگن مرضی دا، بے فکری نال اٹھیویں، بے فکری نال اٹھیویں۔ توں پوترا خان بلاں دا ہیں، لجپالی کان لٹیویں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ توں پوترا خان بلاں دا ہیں۔ میں تابعدار بھائی جان، میں تابعدار۔ بسم اللہ، بسم اللہ بخت دی تلیاں تے، ودا توں سردار جھٹیویں۔ بسم اللہ بخت دی تلیاں تے، ودا توں سردار جھٹیویں۔ سجناں دی مگر قطار ہووی، ودا پیراں وانگ پجیویں۔ ہووی سمن تے جاگن مرضی دا، بے فکری نال اٹھیویں۔ توں پوترا خان بلاں دا ہیں، لجپالی کان لٹیویں۔ بہت شکریہ جی، بہت نوازش۔ ہک توں بنیا میں، ہن پچھوں آندا پیا بھائی جان، بہت شکریہ خانو۔ ہک توں بنیا، جو کجھ بنیا، ہک نوں راضی رکھیں۔ ہک توں بنیا، حاجی خان، میں دو شعر سناونے، ٹائم ہی نہیں ملدا پیا، خدا دی قسم ہے۔ بہت شکریہ خانو۔